اج مڑ ایہو کم کیتی بیٹھی، سارے وال کھول تے بہہ رہی راہ دے اُتے۔ ایہہ راہ نہیں ہیگا، اپنا ویہڑا ہیگا۔ تینوں پتہ ہے ٹاہلی میں ایسے گل ایڈی کو ہائی تے لائی ہیگی تے ہن وڈی ساری ہوئی کھلوتی۔ ہن لاون واسطے، بہون واسطے لائی ہے کہ ایویں لوکاں دے بہون واسطے لائی آئی؟ بھاویں ٹاہلی اپنی ہے، راہ سرکاری ہے، لنگھدے لوکی پیا ہے۔ لوکی مینوں نہیں ویہندے کہ توں آپدی بکواس بند کر تے مینوں ایہہ دس کدھر لٹ لٹ کر تے آیا توں؟ ایتھے میلہ ہا، بیلی گیا تے آہندا آ تینوں چل کبڈی وکھاواں، اتھوں آندا اپنے۔ ایہہ ساری زندگی کبڈیاں ویکھ ویکھ تے بڈھڑا ہو جاسی، ٹھیک ہے نا؟ کوئی گھر دا نا۔ چنگی توں عزت کیتی بیٹھی ہے، میری عزت ہی کوئی نہیں گھر دے وچ۔ بھئی بندہ آندا ہے اتھوں، کوئی پانی دانے پچھدا بھئی کرماں والیا پانی پیتا ہے کہ کوئی نہیں۔ جے توں بندہ ہوویں تے میں تیری عزت کراں، ٹھیک ہے نا؟ جے میں ٹیوب ویل تے وگ جاواں تاں تیری راند ہے، جے انہاں دے نلکے تے وگ جاواں تاں تیری راند ہے۔ ون سونا اتھے بندہ نہ ہوسی تے مینوں توں آہنا بندیاں نے ویہنی ہے۔ جے ایڈا توں غیرت والا ہوویں نا تے مینوں گھرے پمپ لوا تے دے چا، تے پانی میں گھروں بھر تے تینوں پیوایا چا کراں۔ بور کیہڑا چنگا، کدی چھڈ، کدی بند کر، کدی چھڈ تے کدی بند کر۔ توں چنگا کوئی طریقہ پھڑ لیا۔ تے جس ویلے مینوں ضرورت پانی دی پیندی اے، اس ویلے اوہنوں میں چھڈدی آں، سو میں بلا فضول کدے نہیں چھڈدی۔ زیادہ بکواس نہ کر، میں نواں بور کرا تے دے، تے نویں موٹر لوا تے دے۔ تے ایہہ سرخی تھوڑی لا تے بیٹھی کر ایتھے پکی تے، تھوڑی سرخی لائی کر۔ ایہہ پکی نہیں ہے کہ میں تینوں 100 وار سمجھائی کھلوتی آں، آپدی ٹاہلی تے بیٹھی، میں کسے دی ٹاہلیاں تے کوئی نہیں جا تے بہنی آں۔ کالی بٹ، میں تے اک ہور سوچی کھلوتی آں، جے موٹر نہیں مینوں لوا دینا تے مینوں موٹر سائیکل دا ول سکھا چا۔ 6 مہینے میں لے تے مگر کینیاں رکھیاں تے چوریاں ٹائر والے پمپ توں بھر کے آندیاں۔ نالے نہاتا وی تے نالے پیندا ہی رہساں تے نالے ورتدا ہی رہساں۔ ہور آپاں کی کرنا ہیگا؟ مینوں گندا کراویں لوکاں کولوں، لوکی کی بھلا آکھسی، اوہ آکھسی چنگا بندہ رن مرید ہویا وندا، سوانی نوں سکوٹر دا ول سکھاندا وندا۔ کن مار گولی، توں مینوں موٹر سائیکل دا ول سکھا۔ لوکی تاں میرے ناں توں ویسے ہی سڑدے وندے نے۔ اگے تاں لوکی آہندے سکی سکی ہوئی پئی گی، سکی دے ناں توں تاں ویسے دنیا سڑدی ہیگی۔ جیہڑی بیازی ہے نا اپنی کتی، میں نا انہاں نوں ویکھی اگ لگ جاسی، اٹھی آ تینوں ول سکھاواں۔ میری نا گل پہلے سن، میں تینوں پچھے پچھے کوئی نہیں بہنا، توں مینوں آپے دسی جا کلچ کیویں نپنا تے گیئر کیویں لانا، میں آپے چلا لیساں۔ میں تیرے مگر بہنا ہی کوئی نہیں، میں تینوں ہکا گل سمجھاونی بھئی کلچ ایتھے نپنا تے ایتھے گیئر لاونا ای۔ ٹھیک ہے۔ اگلا کم تیرا ای۔ ٹھیک ہے، چلا۔ جے لت بانہہ ٹٹ گئی تے میں ذمہ وار کوئی نہیں، میرے کول پیسے کوئی نہیں جیہڑے تینوں پٹیاں لوا ساں۔ میں ایڈی پاگل کوئی نہیں آں۔ ہاں، آ جا سویں توں میرے مگر بہہ۔ اگے اتنی گرمی ہے، بندہ تل وڈھ تے لوے، پوچھ تے وڈھ سکدا ہے۔ چلا بہہ ایندے اُتے ہن۔ آ ہن ایہدے سن۔ آ ای کلچ۔ ٹھیک ہے۔ تے آ کھڑا ای گیئر۔ ٹھیک۔ اینوں مطلب آئی پیر اُتے رکھاں تے چل پوسی؟ اگاں اُتے نرا پیر نہیں رکھنا۔ ہاں۔ آ نپ تے۔ ٹھیک ہے۔ ایں گیئر لاونا ہے۔ فیر اینوں نپ تے فیر ایں گیئر کڈھنا۔ ٹھیک ہے۔ سمیا پھد۔ آ سویں توں میرے مگر بہہ۔ گل تے توں سکھی کردی پئی ہے، ماڑی آ جیہڑی کتی بیادری ہے نا، ہاں۔ ایہہ مینوں گلاں کھا جاسی۔ چپ کر، بیادری نوں توں گولی مار تے میں تینوں 100 واری گل کیتی نہیں، بیادری نوں سڑن تے سڑدی اے تاں۔ چلو جا، مڑ میں لا تے سمنا ایتھے پکھے تے۔ گئی اے۔ امی، وڈی ہڈی آئی جتی آئی لا چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہن چلا ہی لے، بیماری پوی۔ او امی۔ تے آ کلچ ہولی ہولی، ہولی ہولی چھڈا کر۔ ٹھیک ہے۔ ریس دے۔ ڈاہ نہ دیویں۔ او چپ تے کر توں۔ سکی، میں آہنا بھئی تیرے کول نہیں چلنی سکوٹر۔ میں تینوں چلا تے وکھاساں۔ ریس واہوا دے تے کلچ نپ تے رکھ۔ چل۔ جا، مبروک۔ وے میں نہیں دینے پٹھے۔ واہ استاد جی، واہ۔ زمانہ بھاویں منگدا روے۔ کیہی شے اے؟ پٹھے۔ واہ، واہ، استاد جی، واہ۔ آ کوئی ڈگا پیا، بھج استاد۔ ابو جو آؤ تو۔ او کیہڑا؟ او میں آں تیرا یار۔ تینوں کدے موت پئی آ مینوں؟ مینوں موت نہیں پئی، میں جیہڑی گل کرنی، او گل سن تے موت تینوں پے جانی اے۔ کیویں؟ جیہڑی ہیگی نا تیرے والی رن، او کوئی دو بندے لئی وندی اے، تے اوندے نال نسی جاندی اے۔ اے لعنت، توں کل والا رنج کڈھدا پیا جیہڑا میں تینوں کل تھاپے مارے نے کھڈ دے وچ۔ او رنج شنج میں کوئی نہیں کڈھدا پیا، بھاویں میرے پر میرے نال لگا جا تے میں تینوں وکھا دینا۔ اے لعنت تے جھوٹ کیڈے ماردا پیا۔ ایتھوں میں اونوں آپ سکوٹر دتا ہے، مینوں آہندی اے کالی بٹ مینوں ول سکھا۔ میں اونوں گیئر گور لا کے دتے تے میں کہیا جا۔ او ویکھ لینے، جے بندے نہ ہوئے نا، تے میں تینوں لومنا، جے اگر بندے ہوئے تے میں اونوں لوساں۔ چلو، اج پتہ لگ جاسی۔ پئیاں نہیں ہے۔ میں تاں بھائی نا تیرے کولوں پھٹ جانا ہے۔ ٹھیک ہے، میں وی پھٹ جانا ہے۔ ٹر پو گا۔ کھلو، کھلو۔ کھلو۔ چھڈ بھین دی بانہہ۔ چھڈ۔ اوئے آ بندے نے۔ ہاں، ایہہ نے۔ نہیں۔ تہاڈی جرأت کیویں پئی میری سوانی دی بانہہ پھڑن دی؟ او باؤآ! او مکا لے آ، مکا لے، مکا لے۔ پھڑ۔ پھڑ۔ اوئے سکی کھلو جا، کر لینے آں۔ ایہناں نوں لے چل ڈیرے تے۔ او چودھری صاحب، ایہہ تیری بیگم اے؟ ہاں جی، میری بیگم اے۔ او اچھا، تیری بیگم۔ لعنت اے، تیری بیگم اے تاں سانوں تاں اتھوں لبھی اے۔ لبھی آ نا، میں اینوں ول سکھاندا پیاں۔ چودھری صاحب، اتھے بہہ تے آپاں نبیڑ لینا، چھڈو مینوں۔ چل میرا پتر، میں کو تینوں ماردا پیاں، چل۔ حاضر، حاضر۔ میں جا کے وڈھ لینا۔ او چھڈ سورا۔ میں نہیں چھڈدا۔ چودھری، ایڈا جرم کوئی نہیں کیتا جیڈا توں سانوں بنوائی ونجے۔ تے میں کی کیتی خراب؟ بانہہ تاں چھڈ۔ او چل، تیرے نال کر لیں ڈیرے تے چل۔ او کالی کتی دے گلورے آ، چھڈ دے بانہہ نوں۔ بہہ، بہہ۔ بہو، بہو۔ بہو چودھری صاحب۔ بیٹھا۔ منہ ہی نہ ترٹے۔ او پتر کہڑے ہو صاحب؟ سواگت ہے۔ او بہہ جا۔ اوئے، اصیل ککڑ دے پترا، کیویں تیری جرأت پئی میری سوانی نوں ہتھ لاون دی؟ او چودھری، میں اصیل ککڑ دا بچہ تے توں ٹرڑی ککڑ دا بچہ ایں۔ اسی جاندے پئے سی اتھے سکوٹر تے، مائیاں ڈگیاں پئیاں۔ اسی او ڈگیاں ہوئیاں نوں چا تے اٹھایا تے او ساڈا جرم ہو گیا؟ کوئی کھجوراں نہ ہن جیہڑے ڈگیاں پئیاں تے چا لئیاں۔ ایہہ سوانیاں ہن۔ چودھری صاحب، ایڈا سیانا نہ بن۔ ایہہ تاں ڈگیاں پئیاں نیں، اسی جا تے احساس کر کے چایا ہیگا اے۔ اسی فیر انہاں نوں آکھیا بھئی انہاں نوں کوئی پانی پونی پیوائیے، اسی گھرے لئی جاندے آسے۔ ہن تے ایڈا چلاک نہ بن پیا بھئی پانی پیواؤ سے۔ مینوں پتہ جیہڑا پانی پیواواں یا اس والا یا نکی میری ہیگی تے وڈی تیری ہیگی۔ میرا ہتھ اوندے ہتھ چ پکڑایا تے میری دھی دا ہتھ توں آپ پھڑ لیا، تینوں شرم تے حیا ہی نہیں آئی ہیگی۔ ہاں ہاں امی، ایویں گل ہیگی۔ تے ایویں گل اے یار، گھرے سانوں لئی جاندے، اس ویلے بڑے ہلکے ہوئے نی، آ میری تے آ میری اے یار۔ میں آہنا توں بے فکر ہو جاندے، میں اتھے ہنے کن پھڑاں۔ بس کن انہاں دے پکڑا تے تاں سوتر ہسیں۔ آؤ ٹھیک اے بھائی، اتھے آ تے کن پھڑو۔ واہ چودھری واہ، چنگے انصاف کیتی کھڑا کہ کن پھڑو۔ سانوں تنخواہ تے رکھیا ہویا اے۔ منہ ویکھ چودھری دا۔ میں عزت نال تسی کن پھڑو۔ جے تساں کن نہ پھڑے تے میں تہانوں فیر ٹھوکنا نے۔ رام، ہن بھائی ایندے وچ بہتری اے، چپ کر تے کن پھڑ لئیے، نہیں تے چودھری فیر ٹھوک دینا اے۔ او مڑ کیویں بیٹھا، جلدی۔ فیصلہ نے، چودھری صاحب کن پھڑنے آ۔ چل، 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 جلدی چل۔ او پرے ہو کے پھڑ۔ میں بالکل راضی ہاں۔ میں آہنا اپنے گواہنڈیاں دا مربہ ویکھ لے، میں اتھے کن انہاں دے پھڑائی بیٹھا۔ ہن تیرے چ جتنی بہتری اے، اٹھی کھلو، لتر لے چا۔ ہک بہن دے تے ہک آپ پھڑ انہاں نوں بناؤ۔ ٹھیک ہو گیا۔ ابا، تیری غلط فہمی اے۔ توں وی، تیرا دماغ عقلوں فیل ہویا کھڑا بیٹھا توں وی۔ میں ایندی دھی ہاں، میری امی اے۔ پتر گواہنڈ کوئی ایڈا گندا اے نا، دماغ ہی میرا خراب کیتا، اٹھی وو۔ او ہک اتوں گرمی دھوڑ پٹی کھلوتی اے، الٹا اے کنجر ساڈے متھے آن لگے نا۔ چاؤ ہک گلے تو۔ کھڑا اے۔ ہائے، ہائے۔ او چودھری صاحب۔ ہاں جی۔ او کوئی خدا خوفی کر لے، ٹھا لعنت تے۔ لکھ دی۔